الرحمن الرحیم الہی کیفا ادعوکا وانا وکیفا اکتو رجائی منکا وانتا انتا الہی اذا لم اسألکا فتوتینی فمن ذا الذی اسألہ فیوتینی الہی اذا لم ادعوکا فتستجیب لی فمن ذا الذی ادعوہ فیستجیب لی الہی اذا لم اعتذر الیکا فترحمنی فمن ذا الذی اعتذر الیہ فیرحمنی الہی فکما فلقت البحر لموسیٰ علیہ السلام ونجیتہ اسألک ان تصلی علی محمد وآلہ وان تنجینی مما انا فیہ وتفرج عنی فرجا عاجلا غیر عاجل بفضلک ورحمتک یا ارحم الراحمین اللہم صلی علی محمد وآل محمد وعجل ساڈے چوں ہر بندہ ہر سانس دے نال دائمی مقروض ہے آل محمد دے ابدی احسانات دا حل جزاء الاحسان الا الاحسان قرض دا کرو صلوات باواز بلند پڑھو سیدن دی کوشش کرو بھائی نے بھی پہلے اپیل کی تھی سارے تھوڑے قریب تھی اور جڑے پیچھو بیٹھے ہوئے اٹھی کے لگے ہو تو سم بھی یہ جڑے بیٹھے ہوئے کچھ شفقت کرو جا تھوڑے قریب تھی ہو نوجوان جڑے بیٹھے ہوئے نا یہ جگہ پر کر دی اگلیاں سب ویسے بھی ثواب زیادہ ہوندے سارے اٹھ کے لگے ہو سارے مہربانی کرو اتنے سامنے آؤ قریب تھی ہو اتنے فاصلے چنے نہیں مہربانی سے مہربانی تعداد کثیر ہے والی مشہد والی خراسان امام سامن غریباں دا ضامن میرا 8واں مولا پہ فرمیندے جڑا بندہ اپنے گناہ دے کفارے دے کیتے کچھ نہ کر سکدا ہووے اللہ اس بندے دے گناہ معاف کر دے سی اگر وہ بندہ ساری ذات تے کھلے چہرے نال درود پڑھدا رہے اللہم نعرے تکبیر باواز بلند نعرے تکبیر نعرے رسالت سب بولو نعرے رسالت نعرے حیدری ہاتھ بلند حیدری صلوات بر حسین علیہ السلام اللہم دعا ہے تاریک رات کو روز روشن تبدیل کرنے والا خالق ساری عبادت قبول فرمائے سمندر دے درمیان پتھر دے پیٹ چ حقیر جائیں کیڑے کو ٹائم تے رزق دیوان والا رازق مومنین کو اپنے سوا کسی دا محتاج نہ کرے آمین دا آکھنا واجب ہے مالک فرمیندے میرے کول وہ بندہ دعا منگ دے جڑا اپنے آپ کو میں اللہ دا محتاج سمجھدا ہو عزت آل محمد صدقہ مالک بھائی اقبال دا پر خلوص اہتمام قبول فرماوے مالک انہاں کو بھراواں سمیت آباد رکھے تو جتنے دور نزدیک تو تشریف فرمائی ہوئے مالک قدم قدم عبادت عظمائت شمار فرماوے عزت آل محمد صدقہ کوئی مومن بیمار ہے تو مالک صحت کاملہ عطا فرماوے کوئی بھی اولاد ہے تو مالک حیاتی علی بچڑے دے ہوئے کوئی تنگ دست ہے تو مالک غربتاں دور فرماوے مالک سروار سے حقیقی امام زمن حجت القائم دا جلد ظہور فرماوے عراق یمن اور شام دے مومنین کو مالک دشمن تے فتح نصیب فرما مالک حسینیت کو دن دگنی رات چگنی ترقی عطا فرما ان تمام دعاواں دی قبولیت دے کیتے باجماعت صلوات ادا کرو حسین دی ذات صبح دی مجلس پاک شروع ہے تھک وننا بھی تقاضۂ بشریت ہے سارے دن
ذکر پاک سن سن کے بندے تھک بھی ویندن. بشر جو ہیں، میں آپ بھی ڈھیر مقامات تے حاضری دیون تو بعد طبیعت اس قابل نہیں میں کوئی طولانی مجلس پڑھا. شام ہو گئی ہے، رات دا ٹائم ہے. ڈیرے والے اگر ہے کرو تو پہلا جملہ مصائب دا پیاداں کھا گئی ہے سیداں کو رات جے کو شام غریباں سدیندن. جائیں دے پردے ہومنی ضروری نہیں جو بندہ گھنٹہ پڑے چند منٹ ہومن تے بندہ خلوص دی حاضری دے وے. ایک آنسو ہوئے تے خلوص دا آون یہ مجلس دے آمن دا مقصد بھی پورا ہوئے. کھا گئی سیداں کو رات جائیں رات کو شام غریباں سدیندن. دو راتاں سادات تے اوکھیاں آئیاں. ایک دا نام ہے شام شہیداں، دوجی دا نام ہے شام غریباں. مجلس ہوندی ہوندی ہے جن ذہن مجلس چوگے. میں غریباں دی او شام کھڑا پڑداں جڑی شام مثال بن گئی غریباں والی شام. انام بندہ دا ذہن مجلس چ نہیں. کھا گئی سیداں کو رات. دو راتاں سادات تے اوکھیاں آئیاں چاچا. ایک شام شہیداں، ایک شام غریباں. شام شہیداں تو مراد 10 محرم دی رات، شام غریباں تو مراد 11 دی رات. رات 10ویں دی اوکھی آئی. بھائی جن علماء لکھے ایڈی اوکھی رات آئی 10ویں دی رات. کربلا دے جنگل اچ نہ کوئی ماں ستی ہے نہ کوئی بہن ستی ہے. شاباش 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 شاباش. نہ کوئی ماں ستی نہ کوئی بہن ستی. ساری رات بڑھنیاں ماواں جوان پتران دے سر جھولیے تھی. بسم اللہ کر. ساری رات بڑھنیاں ماواں دے سر جھولیے جوان پتران دے سر. کئے ماں دا وین آندہ اکبر کل نہیں چڑے غازی تو پہلے تیری لاش آوے. کئے ماں دا وین آندہ قاسم کل اکبر تو پہلے تیرے ٹکڑے آویں. لیکن میں ادھر آندہ جڑی اوکھی رات ای 10ویں دی 11 دی رات تو گھٹ آئی. آیاتی ہوئی 10 دی رات ہر ماں دے کول پتر موجود ہائی، ہر بہن دے کول بھیرا موجود ہے. 11 دی رات دی اوکھی رات آئی جدن کئے ماں دا وین آندہ اصغر تیرے سمن دی جا خالی ہے. جدن کئے ماں دا وین آندہ اکبر ٹر جو پیئے کوئی تیرے ٹرن دے موسم ہے نو میرا سونا بچا. شاباش شاباش شاباش. جائیں دے پردے. بزرگ فرمیندن درجات بلند ہومن علامہ حسین بخش جاڑا مرحوم دے. وہ فرمیندن راندن مومنو دعا منگی کرو شالا اون گھر کو ڈاکو نہ لٹن اتھا چھڑاون والا کوئی نہ ہوئے. تو فرمیندن راندن دعا منگی کرو شالا اون گھر کو آگ نہ لگے جتھا پیون دا پانی نہ ہوئے. تو فرمیندن مسلمانہ سیدن دے خیمہ کو ہی بھال آئیے جویں شکاری جنگل کو بھال ہیں. علم دی قسمیں جنا آگ لگی ہے نا خیمے کو. درجات بلند ہوئے میرے بزرگ قبلہ جھنڈیر صاحب دے فرمیندن حسین دی بھین علی دی دھی خیمہ کو آگ لگ گئی ہے. قیامت خیز منظر ہے. علی دی دھی دی حالت کیڑی ہے فرمیندن جب مسلسل واری تمبوان کو یارو آئیے بھا نکھڑیں دی ہک خیمہ ہاں بہ ویندہ بی بی بہ خیمے ول ویندی. حالت کیڑی ہے چاہ کے پگ حسین پھرا دی عباس عباس کریں دی ادھی آووزہ من پردے اندہ تے کو ودیے بھین سریں دی. لکھوار جائیں دے پردے ہوں جی بسم اللہ سونی ہے کیتی ہے جائیں دے پردے میں لکھوار چاہ کے پگ حسین پھرا دی عباس عباس کریں دی ادھی آوازہ من پردیاں دا تے کو ودی بھین سڑیں دی. جیلے ماتمی بیٹھے ہوئے پہلے کٹھا نے وات لٹھا نے کنان دا ذہنی مجلس اچھ نہیں. پہلے کٹھا نے وات لٹھا نے آن بھائی تو رہی زندگی ہوئے یہ کٹھا نے تا 6 مہینہ دا بولی نہ بولیں دا ہی کٹھا نے. یہ لٹھن تے آئیں تا 4 سالان دی معصومہ دے بھائی جن دوری لٹ کے دے دی. سید سجاد کول کہیں بات میں کہیں بندے پوچھا مولا یہ تورا جگر کدہ پھٹے تے رات کدہ جاری تھی ہے. مولا فرمیندن جدہ 10ویں دری ڈھلے تے 11 دی رات لگتی ہے. مولا فرمیندن میں تے غشت آ رہی ہے میری رات دی پرنی بہن میرے سران دیا بیٹھی ہے تے میرا مو ڈالا کے آدھی اکھی بھال اکبر دا قاتل میرا ڈاج لٹی ویندے. لکھوار سونی ہے کہ دینے سارا دین دا تھکا ہویا بات میں لکھوار
اکھی بال اکبر دا قاتل بھین دا ڈاج لٹی وین دئی جڑے ماتمی بیٹھے ہوئے اگ لگ گئی خیمے ٹھر گئے پڑھنا خیمے ٹھر گئے خیمے بہ گئے دھیاں علی دیاں خیام تو بہر میں کو ممبر دی قسم حمید پتر مسلم دا راوی ہے یاد ہے جنا اگ لگی ہے نا تے میں ڈٹھے ایک بی بی آئی جڑی کوشش کریں دی آئی بلدی بھاچ ونجن دی لیکن اگ دے شولیاں دی وجہ نال ونج نہیں سکدی یاد ہے میں قریب گیا بے پاسے منہ کر کے کہم بی بی تیرا کوئی قیمتی مال ہے جلن دے بھا دے شولن مت جل کے مر ونجے کرے سے ماتم بے پاسے منہ کر کے دیئے بندے خدا وقت نہ بولیں گناہگار پیا تھینے میں علی دی دیا یادے ڈیرے آلے میں بول نہیں سکتا میں دور ون کے دے دریاں تھوڑی دیر دے بعد ہوا بی بی بلدے خیمے چو ون کے ایک جوان کو ہتھاں تے جا کے گئے نہیں انہیں سما کے مقتل تو دے کے آدھی راضی رہویں تیری نسل بچائیاں تے میڈا اکبر چایا حیاء دیکھ میں تیرا سجاد چاہ کے نہیں سونی ہے کر کے روندے بیٹھے ہوئے مالک تیرے آنسو قبول فرماوے ڈٹھے اس کئی لبدن کئی نہیں لبدے ماں فضہ تو دیکھ کے حسنین بھائی آدھی ہے اماں تو ہی تھیں میری نائب بن میں وینی کربلا دے جنگل چ بھرا دے بال گلین دی پتہ نہیں کیڑا بندہ کتنا روسی بھین کو نال لا کے ٹر پئی ذہن نقشہ رکھیں اٹھ دی ہوئی دھوڑ بہ گئی نیزے زمین چ لہ گئے تلوارہ نیام چ بند گھوڑے رکے ہوئے میں کو ممبر دی قسم آسمان خون کھڑا رون دے علی دی دھیے کربلا دا جنگلے بھراوان دے بال ودیاں گلے نہیں آیاتی ہوئی درجات بلندوں میں علامہ عزر حسن زیدی صاحب دے انہوں دے جملے پیا پڑھداں او فرمیندن بی بی ڈٹھے کوئی ناکہ سوار پیا لنگ دے علی دی دھی دویں اچھر تے رکھیں بی بی صد مارے یا شیخ حال رائتا اطفالی بندے خدا کی تیسا دے بچے ہی ڈٹھے آنی یادے بی بی یہ سومنے آلے جنگل چڈو بالان دے رومن دی آواز آن دی آئی پتہ نہیں تو کتنا ماتم کرے سے بی بی ٹوری ہے ڈٹھے تو دو بچے ایک بھائی دے گل چ بہی پا کے سوتے ہوئے انہیں بہن تو دیکھ کے آدھی قدم ہولے رکھے مت دہل کے مر ونجیل شاید قیامت دا منظرہ جنہ قریب آئیے ہولے ہولے مونڈے علا کے آدھی جاگو میں زینب گھنا نہیں ماتمیوں بچے نہیں بولے بی بی نفس سے ہاتھ لے انہا للہ و انہا الہ راجعون مدینے دو منہ کر کے آدھی نانا امت دے ظلم ہی دیکھ زینب دے صبر ہی دیکھ شاباش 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 الحمدللہ میں راضی ہوں حقیقت دا گریہ اتنا ہوں دے جڑے ماتمی بیٹھے ہوئے حسین میں نے حسین بھین تیرے بال ودی گلین دیئے یتیم پور کو کٹھا کیتا جڑے ماتمی ہوئے ٹبے دی گیر نال ہولے ہولے آدھی پہ یہ سمپو وہ تھوڑے سماون اللہ سم گیا میرے آلے دو وین کرنن ممبر حوالے رات کافی ہو گئی مولا دے مدہ آجر آندن 4-5 جتنا وقت میرے حصے دے میں اپنے حصے دے وقت 4 وین کرنا چاہنا ڈٹھیس کئی لبدن کئی نہیں لبدے کئی شام غریبان دے نکھڑن تے اجاں تک نہیں لدھے تو تھکا بیٹھے یا میں پڑھ نہ سکا یا میں سمجھا نہ سکا کئی شام غریبان دے نکھڑے تے نکھڑے انہن جو ماما لاہور تائیں گلے نہیں آئی ہیں میں کو ممبر دی قسم کئی لدھے کئی نہ لدھے اتھائیں کوشش کرو میں ایک وین حوالے کراں ممبر میں حوالے کراں جتنے ماتمی بیٹھے ہوئے زندگی باقی تا ملاقات باقی جیڑے ماتمی بیٹھے ہوئے نا ڈٹھے سمپو وہ اما نیندر نہیں آندی ماں فضہ تو دیکھ کے آدھی اما اے ہن غازی دے پہرے تے سمن دے آدھی اگر تو آکھیں تو میں آج شام غریب میں پہرہ دیواں درجات بلند مجاہد خان درجات بلند من قبلہ جھنڈیر صاحب دے انہاں دا لفظ ہے ہولے ہولے دیکھ کے فضا دیئے بی بی تو علی دی دھیئے بادشاہ دی دھیئے تے کوئی پہرے دیتن قدمہ تو دیکھ کے آدھی اماں جدہ بادشاہ تے وقت آوے مٹی سونے تو مہنگی ہوں دی بی بی کیڑی مجبوری ہے بی بی آدھی میری مجبوری ہے تے میں کو اچھا لیندہ نہیں ڈٹھا اللہ نے باب علی کو میرے غازی بھرا کو اور میں لٹی کو ایک لہجہ آتا کیتے بی بی آدھی میں دینیاں غازی دے لہجے پہرا ایہن عباس دے پہرے تے سمن دے آدھی امید ہے میرے بال سموے سن
میرے بچوں کو سکون آوے سے ڈیرے آلے قیامت منظر ای جلی ہوئی چوب چاہیے سے علم دی قسمیں پہلا چکر ولی اللہ حافظ و یا حفیظ بھلا و غازی زینب بھارے پہ دین دی آئی پتہ نہیں یار چند بندے کیلے خیالے جو بیٹھے میں تو ویلے دا مسائب پیا پڑھنا ایو تو ٹائم ہی جنا علی دی دیادی کھڑی آئی کوئی نہیں بچ گیا علم دی قسمیں دوجہ چکر ولی اللہ حافظ و یا حفیظ ڈیرے آلے نجف دے پاسے منہ پھر گئے ساڑھ مار کے آدھئے بابا یا علی پتران دی جنگ ڈٹھی آوی دھی دا پہرا دیکھ اللہ میں عباس دی قسمیں جن تریجے چکر مکمل نہ ہویا دائی دی حقل آئیے اجڑ گئی ہیں علی دی دھی سامنے دیکھ جو وقت لٹنا لے آؤ گئے اور ماتمیوں بی بی دی دید پہیے کوئی سوار گھوڑا بھجیندہ لے علی دی دھی گھوڑے سوار دو دیکھ کے آدھے سوار لٹن پیان گئے میں دیگر دی لٹی گئی شاباز شاباز ہونا ہے کی دی آئی آدھے پچھن سے والوانے میں دیگر دی لٹی گئی اور ڈیرے آلے سوار نہیں رکا اوزلے بی بی آدھے سوار ضرور لٹنائی وقت کل والا میں پھراؤ دے یتیم اوکھے سمائل اور ماتمیوں ہونی سوار نہیں رکا علی دی تھی آئی بابے دا جلال چہرے تے آئے ہمیں حقل مار کے آدھے سوار رکیندہ جو نائے میں علی دی تھی آدھے گھوڑا مڑے دے یا میں بابے کو بلاؤں لکھوار جی میں لکھوارا کدھیاں دے پردے ہوں لی آواز آن دیا گھوڑا مڑے نہیں یا میں بابے کو بلاؤں جی میں لکھوار خانجی لکھوار ان شاہ جی بی بی آ دیا میں نجف سے والی دی دھیا سوار دی آواز آن دیا ایڈے وڈے سخی دی دھیے جتن ایڈے وڈے سخی دی دھیے وطن ساکیں دی دھیے بی بی آ دیا لی دی دھیا 9 دفعہ سوار آدھا رہے تیرے پیو دا نا چاونے سواب سننے سواب وطن ساکیں دی دھیے بی بی آ دیا لی دی دھیا اور سوارا دے دے بدے سخی دی دھیے جیتے دے کول کوئی سے منگا میں کوئی انکار تا نہ کرے سے رو کے آدھے سوارا ہر سے منگے میں تو پانی لمنگے آدھے پانی ہوئے میرے غازی دے پاگو کلم نہ ہوئے آدھے میرے اکبر کو برچی نہ لگے شاباش شاباش جی میں لکھوارے میں آرے ڈیرے دا دیاں دے پردے ہوں میں جی میں لکھوار ہاتھ نہ جوڑو ہاتھ ماتم واسطے ہوں نے ماتمی بیٹھے رہے آواز آن دیا ہر شے منگے میں تو پانی نہ منگے سوار دی آواز آن دیا بیا کچھ نہ منگدا اے لسالی دی دھییں کتنے پھیراوان دی بہن بی بی آدھی میں 18 بھیراوان دی بہینا سوار دی آواز آن دی 18 بھیراوان دے نام دسا بی بی آدھی بسم اللہ میں حسن دی بہینا حسین دی بہینا غازی دی بہینا اون دی بہینا عثمان دی بہینا جڑے ماتمی بیٹھے بھیراوان دے نا چیندی آئیے ہن سوار دی آواز آن دی دسا 18 ہی چکیڑے تے ڈھیر مان آئیے اس سلے میں دی سین دا منہ دریا دے پاسے پھر رہے حقل مار کے آدھی غازی ہون دسا میں کیڑا جواب دیوا وقت سوار تو دے کے آدھی میں کو غازی تے ڈھیر مانے تیرے آلے غازی دا نام میں سوار دا متھا کوچ دے لگئے پہلے تا گلہ کھڑی کریں دی آئی ہونا کے گلے چبائی پائیاں آدھی سج رضا میرے غازی دا کیا لگ جائے آواز آدھی پرے نکھاڑ میں کو سنیار تیرے بابا لیا رو دا کھڑائے رو کے آدھا کھڑے تیری آلہ حافظ دی حقال وہ بچڑا جدہ نجف بچالے گئیے مائے سمیج گیا او کو سویر گئنے سا او جیڑی بہرے دے دی پہیے بھی آئے دادا سا پہلے تک گلہ کھڑی کریں دی آئیو ہونو تائیں دوڑیے جتا چبیٹ پردادار بیٹھی آئیو رو کے پہیا دیئے آج قسمت نال پائے کٹھے تھی دے لے اتے مائے اجڑی دے پھیکے آدھیے جے کہیں دے کو امت لٹی جاگیر زہرا ہی ڈھل دی دیگر تے چٹا دیا تھوڑی جی ویتتے بہنی نے لٹھے نیزے دے ویرون دا سر لگی ہاں
ہن بال پوچھ دے نجف دا رستہ پیاسے بالیں دا حال ہی ہا بھا خیمے کو ویڑ گدھا ظلم دا پانی تے ظلم دا میہا مسکین مسلم بھی دے رہ گئے جیڑی آلے نبی تے تھیندی رہیے ارمان ایو جگر کو کھاندے جو دیں کو زینب لٹیندی رہیے ان تمہارے سامنے انتہائی واجب الاحترام شہنشاہ فضائل و مصائب ذاکر اہل بیت علامہ عباس بھٹی صاحب انہوں نے بعد ذاکر اہل بیت قاری القصائد قاضی وسیم عباس آپ خانے وال آخر دے وچ